منی بیٹھا جناب اسرار خان بلوچ صاحب، میرے پیارے ویر جناب مہر فیصل للانا صاحب، مہر الطاف للانا صاحب، منی بیٹھا ڈھول شرینیاں میں تیرے ناں دیاں ڈھیر ونڈیساں۔ ماں بولی نال محبت کرن آلے، منی بیٹھا ڈھول شرینیاں میں تیرے ناں دیاں ڈھیر ونڈیساں۔ ان گین پتاسے تھیہہ دے وچ گھروں چار چفیر ونڈیساں۔ اس عید تے ملن جے آ گیو تاں کئی شکر دے سیر ونڈیساں۔ میں عاطف خان پنجیری دی بکاں نال چنگیر ونڈیساں۔ میں عاطف خان پنجیری دی بکاں نال چنگیر ونڈیساں۔ سائیں، اللہ پاک وی بھرم بنا دیندا ہے جداں وسن دے حیلے ہوون۔ صفدر بھرا، اللہ پاک وی بھرم بنا دیندا ہے جداں وسن دے حیلے ہوون۔ وڈے سجناں نال سواد ہوندن، بھاویں ڈھیر قبیلے ہوون۔ سکھ ہوندن عاطف سنگتاں وچ، شالا بخت رنگیلے ہوون۔ گر نال سپیرے نپ لیندن، جیڈے نانگ زہریلے ہوون۔ گر نال سپیرے نپ لیندن، جیڈے نانگ زہریلے ہوون۔ اک دو بولیاں محترم ہاشمی صاحب سبق دے طور تے۔ انج یاد آیوں پھلاں نوں پروندیاں تے ہاں وچ سوئی چبھ گئی۔ انج یاد آیوں پھلاں نوں پروندیاں تے ہاں وچ سوئی چبھ گئی۔ اکھیں انج بے دھڑتھیاں رنیاں، رواون آلے آپ رو پئے۔ اکھیں انج بے دھڑتھیاں رنیاں، رواون آلے آپ رو پئے۔ اک غزل محترم جناب وسیم صاحب، ندیم نارا صاحب، نویں غزل سبق دے طور تے۔ جگ تے چھوڑیں جیون جوگا، بت نہیں ہن منکھیون جوگا۔ جگ تے چھوڑیں جیون جوگا، بت نہیں ہن منکھیون جوگا۔ جناب مہر تصور عباس، لازمی دل زخماونا ای تاں کجھ تاں چھوڑیں سیون جوگا۔ لازمی دل زخماونا ای تاں کجھ تاں چھوڑیں سیون جوگا۔ اپنے نازک ہتھ چوں دیویں دو گھٹ امرت پیون جوگا۔ جھنبیا میری آس دا بوٹا، بچیا کدن پھلیون جوگا۔ جھنبیا میری آس دا بوٹا، بچیا کدن پھلیون جوگا۔ مقطع قابل غور، سنگ دا عاطف بمبل رکھیں، بمبل نال گڈھیون جوگا۔ سنگ دا عاطف بمبل رکھیں، بمبل نال گڈھیون جوگا۔ بھاویں غربت ہئی، جناب مدثر خان بلوچ صاحب، بھاویں غربت ہئی، پر ملخ دے وچ رکھ اپنا بھرم بچا کے۔ کیہڑا فائدہ ہے ہولیاں ہوون دا، آپوں ڈاڈھے سجن بنا کے۔ حیدری بھائی، گل عاطف مکدی ہے جگرے تے، میں ویکھے ڈھیر نجھا کے۔ چتو قطعاً دلیر نہیں ہو سکدے راٹھاں دیاں جتیاں چا کے۔ چتو قطعاً دلیر نہیں ہو سکدے راٹھاں دیاں جتیاں چا کے۔ آخری دوہڑا کہ سک سوڑ ویراگ تے سنگتاں دا، نیاز بھائی، سخاوت آبادگار صاحب، سک سوڑ ویراگ تے سنگتاں دا ڈاڈھا امن کھلار کے سٹیا ای۔ جو ودا لوں لوں پیڑ جڑیندا اے، انج سجن الار کے سٹیا ای۔ تیرے پیار دی چھاں دا عادی عاطف، تھاں دھپ تے مار کے سٹیا ای۔ سر وڈھ کے میریاں سدھراں دا، کیندے سر توں وار کے سٹیا ای۔ سر وڈھ کے میریاں سدھراں دا، کیندے سر توں وار کے سٹیا ای۔ سٹ نہیں اسانوں توں ردیاں دے وانگوں، اکھیاں چوں پانی اے ندیاں دے وانگوں۔ عاطف نوں تیرے وچھوڑے دی سونہہ اے، جو لحظہ وی لگدا اے صدیاں دے وانگوں۔ بہت مہربانی۔ بہت۔